ساتھی اتنے سامنے تشریف لے آؤ. چھوٹے چھوٹے ذرا پیچھے ہو جاؤ، سیانے اگے بیٹھ جاؤ. ٹیکن ٹوکن چھوڑو. چھ بھی کرے گا، چھ بھی جی 6:30 ہوتا ہے، 10 منٹ پہلے کروں گا. 6 بھی 6 بائی 3. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قاری جبار صاحب تھوڑی بات دیکھا. الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عباده الذین اصطفى والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین. اللہم صل علی محمد وعلى آل محمد وبارک وسلم ثم صل علیہ. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما رب زدنی علما. اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. نبئ عبادی انی انا الغفور الرحیم. سبحانک لا علم لنا اللہم سبحانک لا علم لنا الا ما علمتنا
تنام إنك أنت العليم الحكيم صدق الله خالق مولانا العظيم ایک گناہ تیرا لوکی ویکھن ایک گناہ تیرا لوکی ویکھن تے دیوان دیس نکالا لکھ گناہ میرا اللہ ویکھے تے پردے پاون والا ادھی راتی رحمت رب دی کرے بلند آوازا منگن والیا کارن تائی کھلے مولا دا دروازہ معزز محترم بزرگ و عزیز بھائیوں، ذی وقار علماء کرام، خطبہ اعظام، مختصر حمد و ثنا کی بات، درود و سلام نبی مکرم رحمت دو عالم حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مبارکہ مقدسہ واسطے آج کا یہ دعوت افطار درس قرآن پروگرام آپ حضرات نے مجھ سے قبل فضیلت الشیخ حضرت مولانا حافظ طارق محمود صاحب کا بیان سماعت فرمایا ہے۔ مجاہد انتھک محترم خالد خان صاحب، اور اس مسجد دے امام و خطیب میرے محترم مکرم ڈاکٹر صاحب، ان احباب دی پرخلوص تے کچھ دن پہلے وعدہ کیتا، اللہ نے توفیق بخشی ہے دوبارہ اسی مسجد کے اندر آپ دی زیارت کرن دی۔ ماہ رمضان المبارک بڑی تیزی دے نال روا دوا ہے۔
اس دی اپنی منزل دی طرف واپسی ہے. معزز مکرم سامعین حضرات، اللہ دے حضور دعا ہے کہ مولا کریم تمام احباب دے روزے، سحری، قیام، تلاوت قرآن اپنے دربار اندر قبول و منظور فرمائے. قبولیت دی کڑی دی طرف ٹائم جا رہے ہیں. افطار تو پہلے جڑا وقت ہے وہ قبولیت دا وقت ہے. پروردگار نے اپنے بندیاں نو یہ گل کہی ہے کہ تسی میرے دروازے دی طرف لوٹ آؤ، میری چوکھٹ والا آؤ، میرے دروازے والا آؤ. تسی واقف ہو جاؤ کہ میں تہاڈا رب بڑا غفور ہاں، رحیم بھی بڑا تے غفور بھی. بولے ذرا تھوڑا جہا، رحیم بھی بڑا تے غفور بھی بڑا. ساڈے گناہ جڑے نے، غلطیاں جڑیاں نے، سیاکاریاں جڑیاں نے، ظاہر اندر نے، باطن اندر نے، لک کے نے، چھپ کے نے، باپ دیاں اکھاں تو جلنے، ماں دیاں اکھاں تو جلنے، بڑے بھائی دی اکھاں تو جلنے. میرے معزز سامعین حضرات، جتنے گناہ تے غلطیاں نے بندہ سارے جہان کو لو چھپ سکتا ہے، مالک کو لو نہیں چھپ سکتا. دنیا تو بندہ چھپ سکتا ہے، اپنے رب کو لو نہیں چھپ سکتا. اور آسان کرا، اللہ پاک سادے لفظہ نال اللہ پاک انج فرماندے نے، توجہ میرے ور فرماؤ. ایک قسمت دیا گلہ نے، میں مالک دی اسے رضا تے راضی ہے. جدوں میں آیا وہ ٹائم آدھا گھنٹے لبا ہے، مالک دی رضا تے راضی رہنا چاہیے نا جی. تہاڈا قصور کو نہیں، یہ اللہ دی رحمت ہی انج دی ہے. توجہ ہے، ٹائم آدھا گھنٹہ ہے تے تقریر میں 1.5 گھنٹے والی کرنی انشاءاللہ مالک دی توفیق نال، او دے کرم نال. توجہ ہے، ڈبن سبحان اللہ کا وہ پتہ لگا تسی آئے ہو. اجے نہیں، اور بلند آواز نال. ہاں توجہ، میں عرض کر رہا کہ اللہ فرماندے نے کہ تو گناہ لے کے آ میرے دروازے تے، غلطیاں لے کے آ میرے دروازے تے، تے میں تے 24 گھنٹے اپنا در کھلا چھڑے ہیں. میں 24 گھنٹے اپنا دروازہ کھلا چھڑے ہیں. میرے معزز سامعین، اے دنیا دے کسے صدر تے وزیر تے مشیر، کسے ایم پی ایم این اے کونسلر دا دروازہ نہیں. اے دروازہ او دروازہ ہے، اے چوکھٹ او چوکھٹ ہے جیڑی الحی القیوم ہے، جڑا زندہ تے قائم تے دائم رہن والا ہے، جدا دروازہ کدی بند ہوندا، کدی بند نہیں ہویا. بس تیرے میرے آن وچ دیر ہے، اللہ دے معاف کرن وچ دیر نہیں. گناہگاراں واسطے پروردگار نے پیغام رکھے ہے. کادا پیغام؟ معافی دا پیغام رکھے ہے، اپنی رحمت دا پیغام دیتا ہے. آئیے ذرا توجہ فرمانا. امام الانبیاء جناب محمد رسول اللہ، بہار پیدا کیجئے، بہار پیدا کیجئے. محمد رائے بند دے غیور مسلمانہ غور کرنا، توجہ فرمانا. اللہ فرماندے نے میں تیرے گناہاں والوں نہیں دیکھدا، میں تیریاں غلطیاں والوں نہیں دیکھدا، میں تیریاں سیاکاریاں والوں نہیں ویندا. اے میرے رب کریم تو کدھر تک نہ ہے؟ اللہ فرماندے نے میں اپنی رحمت والوں وینا.
रहमत वल्लो बेनवाना मालक दी रहमत ते एक कतराई काफी है मालक दी रहमत ते एक बूंदी काफी है ना तवज्जो फरमांदे आ जाना अल्लाह फरमांदे ने ऐ मेरे महबूब अलैहि सलातो वसलाम उन्हां बंदियां नू मेरा पैगाम दे ऐ मेरे रब्बे करीम किन्ना बंदियां नू तेरा पैगाम देवा अल्लाह फरमांदे ने उन्हां बंदियां नू जिन्हां बंदियां ने गुनाह कर लैने गलतियां कर लईयां ने शियाकारियां कर लईयां ने अपने शबाब गवा बैठे ने अपनियां जाना जाया कर बैठे ने ना हुण ओ बुढ़ापे दे अंदर ने या जवानी दे अंदर ने ना अल्लाह फरमांदे ने सोहणिया अपनी ज़बाने नबूवत तो ऐलान फरमा दे आओ कुलया इबादी अल्लज़ीना अशरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिर रहमतिल्लाह अल्लाह फरमांदे ने जिन्ना अपनिया जाना ते जुल्म कर लिया है ना जिन्ना अपनिया जाना ते ज़्यादतियां कर रही है सोहणिया उन्हां नू मेरा पैगाम देना मेरी रहमत तो मायूस नहीं होना मेरी रहमत तो नाउमीद नहीं होना तेरे आन विच तेरे रब दे मुआफ करने विच देर कोई नहीं आ दरिया बह रहा है आ दरिया बह रहा है इत्थे ओ मेरे सुते साबीन ऐ की बह रहा है बोलो यार ऐ समुंदर ठाठा मारे आए ना आए ते सही कोई बंदा मेरे कोल आए मेरे दरवाजे ते आए ना आए ते सही कोई बंदा आ फिर जरा तवज्जो फरमाना इसे वास्ते मैं गली गली होके दे रहा वा गली गली तराने गा रहा वा इसे वास्ते तेनू भी पैगाम देना चाहना वा तेरे तक भी अपना मैसेज पहुंचाना चाहना वा और मैं क्या करना वा वाह वाह रौन का माहे रमजान दिया वावा रौनक मस्जिदां भरियां ने बाजार भरे ने शौक भरे ने ना हर पासे रौनकां ते बरकतां ही बरकतां ने ना इहदी वजह की है ए माहे रमजान दियां बरकतां ए माहे रमजान दियां बरकतां ने ना वावा रौनक माहे रमजान दिया वावा रौनक माहे रमजान दिया इस अल्लाह दे मेहमान दिया फिर कहो सुभान अल्लाह पूरी करो सारे इंज नहीं यार उच्ची रोजा लगे तद भी सुभान अल्लाह कहो वावा रौनक सुभान अल्लाह कह रही है वाह वाह रहो सारे बोलो खब्बे सजे सामने वाले वाह वाह रौनक इत्थों मैनूं तुहाडी ज़ियारत घट हो रही है टोपी बड़ी सोहनी पाई जे जांदे मैं लै जानी मेरे कोल आ जाओ जाया ना करे जे जेड़े कोई 1-2 मिनट इत्थे जल्दी जल्दी आओ इंज मैं घड़ी मुड़ी इंज वेखना ते लश्कारा पैंदा ते मैं ना इत्थे कोल ही सद लवां हैं ते भाई सारे भावे तुसी मेरे कोल आके बह जाओ अल्लाह तुहानू बरकत दे तवज्जो है इत्थे इंज थोड़ी जगह दिओ माशाअल्लाह वाह वाह रौनक मैं चाहवां ते मालिक दी तौफीक नाल तुहाडियां तरावियां इसे शेर ते पढ़ा दियां वाह वाह रौनक वाह वाह रौनक माहे रमजान दिया इस अल्लाह दे मेहमान दिया
واللہ خدا دی قسمیں سخت نہیں ہمت نہیں جمعہ سفر تے بغیر ایسی تو گڈی دعا فرما دے ہو اللہ گڈی چنگی دے دے تے میں نہ سوچ رہا کہ پتہ نہیں پورے چلنا ہے گلا نہیں چلنا لیکن جدو بندہ اللہ دے سہارے کوئی کام کردہ ہے تے پھر میرا مالک مدد کردہ ہے توجہ یار واوا رون کا ماہ رمضان دیا اس اللہ دے مہمان دیا دل مومن دے پر نور ہوئے کنی روٹی کھا دی جے سویرے میں ذرا دسو میں دسنا جی میں دسنا آج صاحب میں دسنا لو جی شیخ صاحب میں سویرے او پتر میرا گواہ ہے میں سویرے 2 لقمے روٹی دے تے 1 گلاس لسی دا تے 1 گلاس پانی دا تے ایک کرم کی دا ہے جڑا چل رہا ہے ایک کرم کی دا ہے بولو یار واوا رون کا ماہے پڑھا دے نہیں میں ترابیاں تو انہوں اسے شہر ہے نہیں تسی بول دے بولو گے اگے چلنا ہے سبحان اللہ کہو منو داد دین واسطے نہیں نیکی واسطے سبحان اللہ کہو واوا رون توجہ واوا رون کا ماہ رمضان دیا اس اللہ دے اس اللہ دے اس اللہ دے مہمان دیا دل مومن دے دل مومن دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے کیوں سن سن کے آیتا قرآن دیا سن سن کے آیتا قرآن دیا پڑھ پڑھ کے آیتا قرآن دیا واوا رون کا ماہ واوا رون کا ماہ رمضان دیا اور رات آیا نے اللہ نو منون دیا کملیا کی دو یونیو دے در تے در کھلے دریا بہ رہے سمندر موج وچنا کی دو یو دے دروازے تے یونی میرا پروردگار تیرے میرے انتظار اندر بیٹھے آئے نا تو گناہاں دیا پنڈا لے کے آنا اللہ رحمت لے کے بیٹھے تو گناہاں دیا پنڈا لے کے آنا اللہ رحمتہ لے کے بیٹھا رات آیاں نے اللہ نو مناؤ دن تھوڑے رہ گئے نا راتہ تھوڑیاں رہ گیا نا پھر مقدرہ نال پھر پاگا نال مل دیا نا شیخ صاحب دس رہ سننا ویکھنا کئیاں دے باپ ٹر گئے کئیاں دیا ماما اللہ جنہ دے باپ تے ماما ٹر گئے نے اللہ جنہ دی کیاری بنا دے آمین ٹھنڈی کہی جے اللہ جنتی کیاری بنا دے رات آیاں نے اللہ نو منون دیا اے رتا آیاں نے اللہ نو منون دیا الہ العالمین نے اعلان فرمایا قل یا عبادی الذین اشرکوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ فرماندے نے نا میری رحمت تو مایوس نہیں ہونا گناہگارا میری رحمت تو نا امید نہیں ہونا ویکھنا کون اشارہ دین لگا جناب آدم اما حوا عرصہ گزر گیا میدان عرفات اندر لینا تے میدان عرفات اندر ایجی کر کے رب نے دوبارہ ملاب کروایا دوبارہ میل کروایا نا تے اللہ پاک نے قرآن پاک دے
پہلے پارے اندر لکھے ہے میں خود پروردگار نے آدم نو کلمہ سکھائے نے نا اے میرے آدم تو جنت وچوں نکل آئے میں تینو کٹ دیتا ہے تیرے کولوں چھوٹی جی لغزش ہو گئی ہے نا اے پیارے آدم ہن تسی میاں بیوی دوویں اکٹھے ہو گئے ہو نا میدان عرفات دے اندر تے میں تینو خود ہی کلمے سکھا رہا وا اے میرے آدم ان کلمیاں دے نال تو مینوں یاد کرنا میں تیرے تے اپنی رحمت دا نزول کرنا ہے کلمے سکھائے تے کلمے سکھائے نا انج کر کے دامن پھیلایا نا کنے او بولو یار کنے جناب آدم نے کدے اگے او ٹھنڈے ہو کدے اگے جناب آدم نے کدے اگے دامن پھیلایا بول یار دامن پھلا کے نا انج کر کے دعا کر رہنے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ کتھے بریک لاواں یار جی ادھر ویکھا نا تے پھر بریک نہیں لگدی بن بریک ہوئی اج کچھ کام تھوڑا جا اگے ٹورنے آ یہ دعا کنے دسی ہے بولو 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 تے منگن والا کون ہے پوری دنیا دا باپ پوری دنیا دا او جے باپ او دے در تو مانگدا ہے تے تو او دے در تے کیوں نہیں آوندا باپ او دے در تو مانگدا ہے تو کیوں نہیں آوندا ویکھ تیرے باپ دا انداز میرے باپ دا انداز پوری دنیا دی انسانیت دے باپ دا انداز اللہ دا در کھڑکایا او دے دروازے تے چوکھڑ تے آ کے آکھیا ربا میں تیری ناملی میں جنت دے وچوں نکل آیا تے میری حوا کدھرے تے میں کدھرے ہن میدان عرفات اندر سونیا ربا جمع کرنے آئی تے میں پھر تیرا بندہ کہہ رہا ہوا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اے میرے اللہ میں تیرے کولو معافی چاہ رہا ہاں جڑا میں اپنی جان تے ظلم کر رہا ربا رحمت کر دے ربا بولو بولو ربا رحمت کر دے حضرت نا موسیٰ علیہ السلام سنیا جے نا رب دے کریم دا نا سنیا جے اچھا پڑھے لکھے بندے لگ دے ہو حضرت موسیٰ نا قید سالی دا دور ہے تے اپنی رعایا نو لے کے جنگل وچ ٹر گیا کتھے ٹر گیا جنگل وچ ٹر گیا تے جدو جنگل وچ گئے نے نا آندے نے ربا کوئی بارش کھل دے اللہ فرماندے نے کلیم اے موسیٰ تم بارش دی گل کرنا ہے میں آسمان تو ایک قطرہ بھی نہیں کلنا اے میرے رب کریم تو میرا جلیل ہویا میں تیرا کلیم ہویا سونے ربا میں تیرا موسیٰ نبی کہہ رہا ہوا میں تیرے نال کوہے تور تے گلاں کرن والا سونے ربا میں انہاں ول ویکھا اب بھوکے پیاسے مرن ڈے نے اللہ کوئی بارش دا نزول کر دے اللہ فرماندے نے موسیٰ کیڑے کھیڑے پیر گئے جڑے تو لے کے آیا ہے انہاں وچ ایک انج دے جڑا میرے در دا باغی انہوں ایتھوں کٹ دے تے پھر کوئی اگلی گل کریں گے تے حضرت موسیٰ دے نے بھائی کون ہے جدی وجہ تو ساڈے تے بھی بارش دا نزول نہیں ہو رہا او کون ہے جلدی نکل جائے رائے وڑ دے غیور مسلمانہ توجہ فرمانا ہائے ہائے اللہ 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 اوہ آنسو بھی نہ بخائیے اندر دے دل نہ لیا کہ نہ ربا معاف کر دے خدا دی قسم رب پھر بھی معاف کر دیندہ ہے حضرت موسیٰ آندے نے نکل جاؤ کیڑا گناہگار کیڑا اللہ دے دردہ باغی کیڑا اللہ دے دردہ چورے کیڑا رب نو نہیں مندا نکل جائے ساڑھے اس مجمع دے وچوں او دی وجہ تو اسی محروم آسمان تو بارش نہیں آ رہی جدو یہ نگل کیتی تے اندر ربا جے میں اینج چکا نا ہاتھ
توجہ ہے ہاں جی ہاں جی ماشاءاللہ جے نہ چکا نہ ہاتھ تے گوانڈیاں نو پتہ لگ جانا ہے کہ اے ہوئی ہے تے جے میں آنسو بہاواں تے ربا تد بھی پتہ لگ جانا ہے ہاتھ بھی نہیں چکے آنسو بھی نہیں بہائے اندر دا ضمیر اندر دا انسان انہوں جاگر کیتا ہے آکھیا ربا ہن تک میرے تے پردے پائی آنے ہن تک منو کجی آنے میرے عیب ٹامپی آنا سونیا ربا میں مندہ دی اقرار کرنا کہ میں تیرے دردہ باغی تے منگتا تیرے دردہ چورا میں پاپی تے گناہگارا ربا لیکن سونیا ربا اینا دے سامنے منو ذلیل تے نہ کری اینا دے سامنے ان میرا پردہ فاش تے نہ کری اندر دیاں گلہ کیتیاں آسمان تو بارش آ گئی آسمان تو بارش آ گئی تے اللہ فرماندے نے جدوں بارش کلی میرا کلیم اندر ربا میں ہوکا دیتا ہے جاندیا بیکھیا کوئی نہیں ایتھو گیا تے کوئی نہیں ایتھو نکلیا تے کوئی نہیں تے اللہ تو تے آکھیا سی جب تک نہ جائے تیری اس رعایا دے وچوں تیری اس قوم دے وچوں جب تک پاپی گناہگار سیاہگار نکل نہ جائے میں اونی دیر تک بارش تے کدھرے رہ گئی میں ایک قطرہ تے بوند بھی نکلنی اللہ عجیب تیرے کرشمے عجیب تیریاں گلہ عجیب تیریاں داستانہ عجیب تیرے کامنے سونے ربا میری آنکھ نے نکل دیا نہیں بیکھیا تے آسمان تو بارش دا نزول ہو گیا ہے اللہ فرماندے نے موسیٰ انہیں میرے نال صلح کر لئی ہے تسی بھی اپنے رب نال صلح کر لو اپنے اللہ کو معافی منگ لو گناہاں دی معافی غلطیاں دی معافی خطاکاراں دی معافی آکھیا ربا او دسیا سے کوئی نہیں جاندا اللہ فرماندے نے اونے میرے نال صلح کر لئی نا تے رب دا کلیم کہندا سونیا ربا اچھا چل تیری صلح تے ہو گئی ہے بارش بھی آ گئی ہے تے میں تیرا کلیم ہاں توجہ میں تیرا کلیم ہاں منو ہی دس تے اینا دے وچ کون ہے اینا دے وچ کون ہے خدا دی قسمیں 70 ماواں نالوں ود میرا اللہ پیار کرن والا ہے ماں دا پیار جڑا نا ماں دا پیار وہ بکری ہے 70 ماواں نالوں اللہ وہ ایک ماں نہیں مان ایک اور گل آ گئی جو حضرت موسیٰ علیہ السلام جانے ہوندے سن کوہ طور تے انہاں دی ماں فوت ہو گئی ہیں توجہ انہاں دی ماں فوت ہو گئی تے اللہ فرماندے نے موسیٰ ماں دعا منگن والی جڑی ہے نا وہ فوت ہو گئی ہے ہن اپنے سر آونا ہی ہن اپنے سر آونا ہی تے حضرت نا موسیٰ علیہ السلام تے اللہ مینوں دس تے صحیح وہ کیڑا ہے وہ کیڑا میں جاندہ تے دیکھیا نہیں اللہ فرماندے نے موسیٰ توجہ اینج رب ٹک دے اینج رب ڈانپ دے اینج رب پردے پاندے اسی تے ایک دوستے پردے فاش کرنے روڑے پانے میسج پہنچانے میڈیا تے تمہ پانے میں قربان جاواں ربا تیرے حوصلے تو تیرے دردہ منگتا رے تیرے دردہ گناہگار رے ساری زندگی تے ایک دن دل نال گل کیتی ہے تے سونے ربا تو معاف کر دیتا ہے موسیٰ دے نے ربا منو بخا تے سینا اللہ فرماندے نے موسیٰ میں اودو نہ دسیا جدو میرا نہیں سی جدو میرا نہیں سی میں اودو نہیں دسیا تے ہونتے میرا بن گیا اے جے میرا رب ہونتے میرا بن گیا تے رب ایبانو کجن والا ہونتے میرا بن گیا ہے اور اسے واسطے پھر میں کیا کرنا انج کر کے آکھیا کرنا گناہگار بیکار میں بندہ تیرا انج کر کے رب نال گلا کریا کر اتے آسمان تے رب تھلے تو میں رب بھی کلا تے تو بھی کلا میں رب نال گل کرن دا پھر مزہ بکھرا ہوئے گا
تے انج کر کے آکھیا کرنا گناہگار بیکار میں بندہ تیرا میں تو تیرے ہی در پہ آ گیا میرا کوئی نہیں ہے تیرے سوا میرا کوئی نہیں ہے بولو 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 تو انہوں گرم پانی لبے جے نہ بولو سبحان اللہ ہاں ٹھنڈا پیندہ پروگرام ہے یہ نہیں گناہگار بیکار میں بندہ تیرا میں تو تیرے ہی در پہ آ گیا میرا کوئی نہیں ہے تیرے سوا تو سارے جہاں کا اللہ ہے میرا کوئی نہیں ہے تیرے سوا تو سارے جہاں کا اللہ ہے انسان بھٹک بھی جاتا ہے انسان بھٹک بھی جاتا ہے جب ٹھوکر دل کو لگتی ہے جب ٹھوکر دل کو لگتی ہے مولا پھر تیرے ہی در پہ آتا ہے اورانو اور در بڑے سانو ایک کوئی رب کافی ہے آخری گل شیر نہ سنا دیا میں تنگ کر دیا اللہ دی قسمیں تنگ کر دیا ماں دی جڑی ہے نا تو یاد آ رہی ہے تنگ کر دیا سنا نہ دیا یار ایویں آ گیا یار سنا لگا سنا دیا وہ جنہاں نو ماواں نال پیار ہے وہ کہو سناؤ لو سن لو یار میں آ گیا عظمتہ کی سناوا دیا عظمتہ کی عظمت ماں عنوان ہوندا تینوں موتی دے کے جاندا عظمتہ کی توجہ عظمتہ کی سناوا دیا اوے عظمتہ کی اوے عظمتہ کی سناوا دیا اوے تار دیندیاں نی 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 وہ تار دیندیاں نی عظمتہ کی سناوا دیا عظمتہ کی سناوا دیا وہ تار دیندیاں نی وہ تار دیندیاں نی وہ تار دیندیاں نی دعاواں دیا وہ تار دیندیاں نی دعاواں دیا رو پڑے جب حضرت خاتم الانبیاء رو پڑے جب خاتم الانبیاء یاد جد آیا وفاواں دیا یاد جد آیا وفاواں دیا گل آخری کرا اجازت چاہوا امام بخاری رحمہ اللہ نے صحیح بخاری شریف دے اندر ایک واقعہ نقل فرمایا ہے ایک عورت بدکار زانیہ گندی ترین عورت تے جنگل وچ جا رہی ہے انہیں ویکھیا جنگل دے اندر ایک کتا ہے وہ اپنی زبان رگڑ رہا ہے نہ کتھے چیکر دے اندر پانی مل جائے انہیں جنگل وچ دوڑ لگائی ہے ایک کنویں تے گئی ہے تے جدو کنویں تے پہنچی کنویں دا پانی بڑا تھلے ہوئے انہیں اپنے سر دا دوپٹہ لایا اپنے سر دا دوپٹہ لایا پیرا تو کھجی لائیے ایک کنارا جتی کھجی دے نال بنے ہیں اینج کر کے کنویں دے اندر لٹکایا ہے پانی باہر آیا انہیں اس جتی
جتی وچ پانی پایا تے دوڑ لگائیے دوڑ لگا دیا دل وچ گل ہے کہ دے اللہ دی مخلوق نہ مر جائے تو تے انسان نال رحم نہیں کردا باپ نال رحم نہیں کردا ماں نال رحم نہیں کردا بیٹے نال رحم نہیں کردا تھی نال رحم نہیں کردا تھی دے بارے بڑیاں گلاں کرنا تھی نو دکھ دینا نا تھی نو نہ ستایا کر بیٹی نو نہ ستایا کر تھی تے رحمت ہوندی ہے نا اے دنیا دارا نال مخبر کریا کرنا اے تے بکری مخلوق ہے نا اس بی بی میں دوڑ لگائی ہے تے او کتا کیچڑ دے اندر اپنی زبان رگڑ رہا ہے تے نیڑے آئی نا انہیں او دے لبا دے نال اے جتی دا پولا پانی وچ پریا ہویا جتی دا پولا لایا ہے اے دے اندر جدو پانی گیا اس کتے نے ٹنڈا ہو کا پریا سا لیا غیب تو آواز آئیے نی بی بی خیزانیاں ہے بدکار ہے میرے در تو نور ہے لیکن میری مخلوق نال ترس کی دائی میری رحمت موج میں چاہیے میں تیرے پچھلے گناہوں معاف کر دیتا ہے اور ایسے باتیں پھر میں کیا کرنا جزا دینے والا سزا دینے والا جزا دینے والا سزا دینے والا جزا دینے والا سزا دینے والا وہ رحمتوں کے دریا وہ رحمتوں کے دریا وہ رحمتوں کے دریا بہا دینے والا جزا دینے والا سزا دینے والا رحمتوں کے دریا بہا دینے والا مانگتا ہے اس سے جو صدق دل سے مانگتا ہے اس سے جو صدق دل سے وہ رحمتوں کے دریا پھر کہو سبحان اللہ تو ستے سو جاؤ مدینے جا کے اور مر جاؤ سارے مکے جا کے وہ تھے تے آمین کہو وہ رحمتوں کے دریا بہا دینے والا مانگتا ہے اس سے جو صدق دل سے وہ رحمتوں کے دریا بہا دینے والا بیماری میں اسی کو ایوب نے پکارا بیماری میں اسی کو ایوب نے پکارا بیماری میں اسی کو ایوب نے پکارا وہ اپنے نبی کو شفا دینے والا بیماری میں اسی کو ایوب نے پکارا میں بھی سننی ہے تو اڈی گل میں بھی سننی ہے تو اڈی گل بیماری میں اسی کو ایوب نے پکارا بیماری میں اسی کو ایوب نے پکارا وہ اپنے نبی کو وہ اپنے نبی کو شفا دینے والا رحمتوں کے دریا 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 سبحان اللہ پوری کرو رحمتوں کے دریا رحمتوں کے دریا رحمتوں کے دریا بہا دینے اللہ اسی پاپی گناہگار سیاہکار بندے تیرے در وچ آئے ہیں ربا سانو معاف فرما دے اللہ سانو معاف فرما دے اللہ تیری رحمت دے پر امید اللہ سانو معاف فرما دے فقیران آئے صدا کر چلے میاں خوش رہو ہم وفا کر چلے زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا وآخر دعوانا الحمدللہ رب العالمین طیبہ اسلامک سٹی سینٹر پوری دنیا تے ماشاءاللہ لائف چل رہا ہے تو انہاں دے نال تام نہیں فرمایا کرو محبت کریا کرو کنے منٹ روزہ کھلے گا 37 4-5 منٹ دی دعا نہ کر رہی ہے آہو
دعا کرنی ہے آدمی شیخ شاہ فرما رہے ہیں افطاری دا جڑا نا جی وہ انتظام باہر سین دے اندر ہے تو دعا تو بعد ایتھے نہیں بیٹھنا باہر ساتھے چلے جان اتھے انتظام ہے پھر آسانی دے نال اندر حالچ مسجد انشاءاللہ نماز پڑھی جائے گی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا حی یا قیوم برحمتک نستغیث حسبی اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر یا رحمان یا رحیم اے میرے اللہ تیرے بندے تیرے در وچ آئے نے سب دعانا قبول فرما مولا کریم تمام دی نیک حاجات پوری فرما اے میرے اللہ دکھی بندیاں دے دکھ دور فرما مولا کریم پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما اللہ جنہ کل اولاد نہیں اللہ نیک اور صالح اولاد عطا فرما اے میرے اللہ اولادہ والے دیاں اولادہ نو نیک اور ایک بڑا اے میرے اللہ اولادہ والے دیاں اولادہ نو نیک اور ایک بڑا اے میرے اللہ اس گھر نو رہندی دنیا تک آباد فرما مولا کریم اس گھر دے امام خطیب اللہ انہاں دی عمر اندر جوانی اندر خیر و برکت عطا فرما شہنشاہ تیرے بندے تیرے در وچ آئے نے اللہ سی گناہ لے کے آئے ہیں اللہ رحمت دے سوالی طلبگار بندے تیرے در وچ بیٹھے نے اللہ ساڑھے پچھلے گناہوں تے رحمت دا قلم پھیر دے اللہ ساڑھے پچھلے گناہوں تے رحمت دا قلم پھیر دے اے میرے اللہ اسی اقرار کر رہے ہیں ساڑھے جیا گناہگار کوئی نہیں اللہ تیرے جیا بخشنار کوئی نہیں اللہ ساڑھے جیا پاپی کوئی نہیں تیرے جیا بخشنار کوئی نہیں اے میرے اللہ ساڑھے گناہ معاف فرما مولا کریم جنہ بندیاں نے روزے رکھے نے اللہ روزے رکھنے قبول فرما اللہ سحریاں کھانیاں قبول فرما اے میرے اللہ قیام اللیل قبول فرما تلاوت قرآن قبول فرما صدقہ و خیرات قبول فرما مولا کریم جن احباب نے آج دی افطاری دا پروگرام بنایا ہے اللہ انہاں دی افطاری قبول فرما نبی دے ہتھاں وچوں جام کوثر نصیب فرما اے میرے اللہ جنہ دے باپ زندہ نے مولا کریم انہاں دیاں جوانیاں وچ برکتاں فرما اللہ تا دیر ماں پیاں دی اللہ شفقت سایہ قائم اور دائم فرما اللہ جنہ دے باپ ٹر گئے اللہ قبراں ڈیرے لائے نے اللہ جنہ دے باپ ٹر گئے قبراں ڈیرے لائے نے اے میرے اللہ جنت الفردوس اندر اعلی مقام عطا فرما اے میرے اللہ جنہ دیاں ماواں ٹھنڈیاں چھاواں ٹر گئیاں اللہ جنت دی کیاری بنا اللہ ماں والا پیار دنیا تو نہیں لبدا جنہ دیاں ماواں ٹر گئیاں اللہ جنت دی کیاری بنا اللہ ساڑھے جیا پاپی کوئی نہیں تیرے جیا بخشنار کوئی نہیں اللہ مہمان آیا رمضان اللہ چند دنہ دے بعد جدا ہون والا ہے اللہ جمیں قدر کرن دا حق ازیے دی قدر نہیں کر سکے اللہ سیدہ احترام تے تقیر تے اکرام نہیں کر سکے اے میرے اللہ اے مہمان واپس جائے اللہ راضی راضی ہو کے جائے کدھر تیرے دربار میں شکایت نہ کرے اے میرے اللہ ساڑھے گناہاں تے اللہ رحمت دا قلم پھیر دے اللہ جنہ دے گھر اندر بے سکونیاں نے سکون پیدا فرما اللہ جنہ دے گھر اندر اللہ
بے برکتاں نے برکتاں فرما اے میرے اللہ ساڈے مال جان دی حفاظت فرما مولا کریم پوری دنیا تے اسلام دا غلبہ نصیب فرما اے میرے اللہ مسلماناں دی خیر فرما اے میرے اللہ کو نیک حکمران عطا فرما مولا کریم زندگی دیتی شان والی بنا دے موت ایمان والی بنانا اللہ زندگی شان والی بنا دے موت ایمان والی بنانا اللہ زندگی دیتی شان والی بنا دے موت ایمان والی بنانا اللہ ساری زندگی کسے دا محتاج نہ کری اپنے درد منگتا تے فقیر رکھنا اپنے درد منگتا تے فقیر رکھنا اللہ تیرے درد منگتے تے فقیر تے گداگر آئے نے اللہ تو گنی ہے اسی منگتے فقیر اللہ خالی جولیاں مردے اللہ تو گنی ہے بادشاہیں اسی گناہگار اللہ ساڑھے گناہ معاف فرما اے میرے اللہ مردے دم زبان تے کلمہ جاری فرمانا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ محمد وآلہ واصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین یہ تھے حضرت مولانا حافظ سرفراز احمد ندوی صاحب جو ماشاءاللہ بڑا ہی مدلل خطاب فرما رہے تھے دعا ہے اللہ پاک ان کی عمر میں علم میں اور عمل میں برکت عطا فرمائے تمام دوست بات تشریف لے جائیں